السلام علیکم۔ پیارے بچو، یہ مشق نمبر 26 تھی۔ ایہہ آندیاں تڑکا لانا ضروری ہوندا اے؟ میں کیہا پہلے خوراک دیندیاں او تسیں۔ میں کیہا، ہاں۔ پہلے ہلکا جیہا تڑکا لا لئیے، ہاں۔ دال بعد چ پیش کراں گے۔ او دال نوں رہن دے، اپنی کولی بچا۔ ایہہ پاکستان اے، دسترخوان نہیں ویچدے، چیزاں دی بھنی توڑی بہتی کردے آ۔ ہیلو، تمیز نال۔ تمیز نال ڈھائی لا لواں تیرے نال۔ تے توں ہے کون ایں؟ نہیں، ہے کون اے؟ میں نواں چلیا چھ گیئراں والا یاماہا کے بعد انھے واہ۔ بہہ کے تے نکلن والی گل کر۔ وے ہوش نال گل کریں میرے نال۔ ہوش نال گل کر، میرا منہ تیرے ول ڈگ پیا اے۔ توں جاندا نہیں میں کون آں؟ توں مینوں نہیں جاندا، تیری لاہور چ لسی مشہور اے۔ اوئے، کنیاں ودھ ودھ کے گلاں کری جا رہیا، کھلیاں ناساں والیا۔ ناساں ول ای دھیان اے، باقی چیزاں وی لگیاں نیں۔ جیہڑی شے اتے وے اوہی نظر آنی اے نا۔ تے ایدھر اودھر دھیان کریں گی تے باقی نظر آؤن گیاں نا۔ کنا توں شوکا اے۔ توں کنی شوکی، ہور کڈھ کڈھ کے گلاں کراں۔ بکواس کری جا رہیا، چل جا کے اوہنوں کم کر جا کے۔ چل جا توں وی اودھر۔ میرے آندے منہ لگ گیا وے۔ او جا کم کر جا کے وے۔ ویہلی کدھر اے؟ ایڈی توں سوہنی۔ ایڈا توں شوکا۔ ایڈی توں شوخی۔ ایڈا وڈا۔ ایڈا وڈا۔ پتہ لگ گئی؟ میں وڈا منہ کیہا اے۔ ہاں تے منہ ای وڈا نہیں، اللہ نے ہتھ پیر وی وڈے دتے نیں۔ ایہہ جیہڑی توں گلاں کر رہیا نا۔ نہ، ہور گلاں دے پیسے ملدے نیں، گلاں دے نہیں۔ سانوں وی گلاں دے ای ملدے نیں۔ ساریاں نوں پتہ تہانوں کاہدے ملدے نیں۔ ہاں۔ تہاڈا بیڑا تر جے، میرے سامنے آئی سی توں۔ میں اوہی مہران لئی پھرنا، توں ہونڈا سٹی لے لئی۔ کیہڑا تیرے کول جادو اے، انج کر کے توں گڈی لے لئی؟ محنتاں کیتیاں نیں۔ محنتاں؟ اسیں وی محنتاں ای کرنے آں۔ تے اسیں وی تینوں ساڈی خون پسینے دی کمائی اے، تہاڈی ٹھمکے پسینے دی کمائی اے۔ بس اپنا اپنا رزق لگیا اے۔ اپنا۔ جس طرح کمایا ساریاں نے۔ تے شرمندہ کیوں ہون ڈئی؟ شرمندہ کی؟ شکر اے۔ میں شرمندہ نہیں ہوندی۔ میں کوئی غلط کم نہیں کرتی۔ امان نال سچی مچی ویکھو، رنگ پیلا پے گیا وچاری دا یار۔ ایہہ وچاری نہیں۔ توں تے ایویں بکواس کری جا رہیا اے۔ بکواس، میں ویپر مارنا۔ ویپر میں۔ ڈردی وی اے۔ تہاڈا بیڑا تر جے، سلام لوو، سلام دا جواب ای نہیں دیندی آ۔ تے توں وی ہولی نال لیا کر، منہ چ سلام لے۔ میں ہن سپیکر دھو دھو لاواں؟ تیرے سلام لئی ایڈیاں تسیں پراؤڈ۔ میک اپ روم چ پھری جانا۔ پھری جانا تے پھریا نا، تیرے پیو دا میک اپ روم اے؟ وے توں کاہدا شوکا ہویا اے؟ شوکا ہونا۔ اج توں کھجیاں کڈھیاں، سلام دا جواب نہیں دتا میں۔ کھجیاں، سلام دا جواب نہیں دیندیاں۔ اٹھو، اوہناں دے ڈرائیور ویکھ لو، ایڈیاں ایڈیاں مچھاں اوہناں دیاں۔ اوہ انج ساڈے والے گھوردے جیویں ایہناں دی ماواں نوں سگرٹاں تے اسیں لایا اے۔ ایڈی شوخ۔ جاندا نہیں۔ تینوں تے میں جاننا وا، توں مینوں نہیں نا جاندی۔ کی جاندا؟ ایہہ کڈی سوہنی بنی اے، ہاں۔ کڈی سجاوٹ کیتا، کڈا میک اپ کیتا۔ تے ٹھیک اے۔ ایہدی کرتوت ویکھنا، ہنے ایہنے نچن لگ پینا۔ چل جا۔ میں نہیں نچنا، جا، میں اج نہیں نچنا، جا۔ میں کہندی میں نہیں نچنا۔ تینوں کی کہہ کے لیائے نیں؟ کراؤن سینمے جا کے کنک وڈھنی اے؟ لو جی، اج میں کرنا ای نہیں ڈانس، توں وی نہیں کرنا ڈانس۔ نہیں کرنا۔ لے بھائی، تینوں تیری ماں دی قسم اے جے توں اج نچے۔ تے جے کل پروموٹر تینوں 30 روپئیے وی دے گیا، میرے منہ تے تھک دئیں۔ ایہہ ڈانس دیاں ای برکتاں نیں۔ پرسوں مینوں کہندی، میری کھبی سائیڈ نہیں چلدی۔ میں کہیا، بابے نرگس سائیں دے دربار تے جایا کر۔ ست کیسٹاں ہر جمعرات تے چڑھایا کر، تیری آپے کھبی سائیڈ چل پئے گی۔ بہت ودھ ودھ گلاں کر رہیا، توں مینوں نہیں جاندا۔ او تینوں نہیں جاندا؟ ہاں۔ تیرا بیڑا تر جائے۔ میں ہاں فلم سٹار آشا چودھری۔ تے مینوں نہیں جاندی؟ کون اے؟ I am مٹھو چوڑا۔ تعارف تے کراؤ، برکت پوے نہ پوے، بعد دی گل۔ ہائے ہائے، ذات دا چوڑا تے چودھریاں نوں جپھے۔ ہائے، چودھری صاحب، ہاں۔ ہنے میں کیسٹ لاؤنی اے۔ ہاں۔ تہاڈی چودھراہٹ تھاں تھاں توں ہلنی اے۔ میں چودھری صاحب اج تہاڈے مربعے وی اگے پچھے کر کے جانے نیں۔ میں تینوں دساں، میرا ہوش نال گل کریں۔ ہاں۔ مینوں نہیں جاندا، میں اک فون کیتا نا، ہاں۔ تے فائر ای وجنے نیں۔ ہاں، تے میں فون وی نہیں کرنا۔ بیٹھو، بیٹھو مسلمانو، جیہڑے کم آئے او بس شروع ہون والا اے۔ جیویں اس بچی نوں میں ڈکیا، میں جاننا یا میرا رب جاندا اے۔ ہاں، بڑا ڈکیا جو۔ اوئے، ہیلو، توں وی آرام نال۔ ہیلو، آرام نال۔ ہیلو، توں وی آرام نال۔ ایہہ کی اے؟ تے ایہہ حرام دا مال اے۔ ایہنوں چیک کری جانی اے۔ چیک کری جانی۔ مطلب تہاڈے تے غصہ ای بڑا، ناچیو۔ کی غصہ اے؟ ڈرامے والیاں کڑیاں نے معاشرہ خراب کیتا، تہاڈا بیڑا تر جائے۔ ہاں۔ پہلے ڈرامہ کرن آئی دا سی، ایہہ جوان منڈے بیٹھے جگت کرو، مل پے جاندا سی۔ کوئی ماں نہ گانے دا کہندا نہیں سی۔ اج آؤندا تسیں وچ جھنجکا واڑیا۔ ایہہ جھنجکا ای اے۔ کی جھگجھگا واڑیا اے؟ امان نال، جو اوہناں نے ایویں کرنا شروع کیتا، ویکھ کیہڑی کیہڑی پارٹی بیٹھی، ویکھ۔ ایویں فرائی پین ورگے سر ہوئے آئے۔ او ویکھ، صوفی صاحب، جاؤ مدرسے کھولو، ایتھے کی کم اے؟ جنا مرضی لکا لو، میں تہانوں آندے ویکھ لیا سی۔ آہ پچھے چاچا جی وی آئے نیں، قسم چکا کے پچھ لو۔ گھر ساڈی چاچی نوں کہہ کے آئے نیں، میں ذرا دادا صاحب سلام کر کے آیا۔ تہاڈا بیڑا تر جے، جیہڑی کڑی آؤندی اے، جیہڑی کڑی آؤندی اے، او تہاڈے لکاں چ اٹاں وجیاں نیں۔ اللہ میاں نے تہاڈے بچیاں رزق لایا، تسی اپنا لا کے بہہ گئے۔ ہاں۔ میں کدی ایس طرح کیتا؟ توں جیہڑا نہیں، نہیں، توں تے ایس طرح نہیں اے، ہن کی کیتا ای؟ یار، میں کر کے وکھایا اے۔ کر کے وکھایا اے، ایہو ای سارے کہندے نیں جی، ایسے کرتا ہے وہ۔ ہاں، ایسے کرتا ہے وہ۔ ٹھہر جا، آٹا پاٹو تاں آپاں پہہ لیندی۔ او بہہ جاؤ سرکار، ڈرامہ پاکستان ہون ڈیا، سری لنکا نہیں۔ توبہ میری اللہ، کڈا کالا رنگ اے، لگدا ملوک تے جھنڈا لگا اے۔ او بہہ جاؤ، تسی کیہڑی میٹنگ شروع کر لئی اے؟ اے سندے پئے کسے دی؟ چل توں تے شروع ہو نا۔ بھائی جان، ہیلو، او ڈرامہ شروع کریے کہ رہن دئیے؟ بھراوا بہہ جا، دیکھدا ای نہیں پیا۔ بہہ جا میرا بھرا۔ توں تے ایویں ٹینشن دے دتی اوہنوں۔ اتوں پتہ نہیں لارے دے ابے نوں لئی پھرن ڈیا۔ اوہ پچھدا پیا کنے دی سیٹ اے؟ ایہہ کنے دی سیٹ اے؟ اوہ پچھن آیا سی تیرے بارے کہ سری لنکا مجرا کرانا، کنے کو پیسے لے لے گی۔ اوہنوں نہیں نا پتہ لوہے توں لے لیندی اے، جتیاں توں وی ٹر جاندی اے۔ کی مطلب اے؟ کنی تہاڈی عمر دی دے لوہے توں لے لیندے؟ کون اے توں؟ کون اے توں؟ ہیں؟ فلم سٹار عائشہ چودھری۔ ویکھی تیری میں فلم۔ ہاں۔ اک فلم چ اک منڈا ایہدی عزت لٹدا، ٹی وی تے آ کے کہندی، "اللہ نے بڑی عزت دی ہے۔" ایہہ کیہڑی عزت اے جیہڑی عزت گوا کے ملدی اے تہانوں، ہیں؟ اے توں کھجا کڈھ میرے نال، پچھے تینوں منہ نہ لاندی۔ امان، سٹاراں نیں انڈین، کیا بات اے، فین آں میں اوہناں دا۔ شکر اے۔ خدا دی قسم اے، کیا بات اے۔ سکرین تے آندیاں نیں، ایمان تازہ کر دیندیاں پھڑ کے۔ اینے اینے منہ، اینے اینے لک، کیوٹ جیہیاں۔ ایہہ ویکھو، آہ صائمہ خان نوں جو تھوڑے کپڑے پوا دئیے، اوہ تاں لگے نا WWF دا بھلوان۔ تہاڈا بیڑا تر جے، تہاڈے تے پنڈے ای نہیں ہیرو نال۔ شکر اے تہاڈے اللہ دا۔ پنڈ پتہ کیہو جیہے پنڈے؟ اسیں چودھری آں بھائی۔ او چودھری پرے ہو، شکر کر اللہ نے اینے کو فین بنا تے، تے سر چڑھی، ورنہ تیرے ورگیاں پنڈ دبڑا لے کے مجھ دے مگر ہوندیاں۔ سٹ دے، سٹ دے، سٹ دے، سٹ دے۔ انڈین سٹاراں نیں، کیا بات اے۔ ہاں۔ اوہناں نوں مشہوری دین دا وی پتہ اے۔ انڈیا ہی جائے گا۔ اوہناں نوں گل کرن دا وی پتہ اے۔ اوہناں نوں پتہ کی فگر اے، کی کپڑے پاؤنے نیں، ایہناں نوں پتہ ای کوئی نہیں۔ امان نال مشہوری دین آؤندیاں نیں، ایمان تازہ کر دیندیاں۔ لیزا، سپرائٹ سے نہاتی ہیں لیزا۔ اینی اینی جھگ ٹب دے اندر لمی پئی، چاچے ورگا ایہو ای سوچدا رہندا، ہن جھگ تھلے ہوئی۔ اوہ جھگ تھلے نہیں ہوندی چاچا، اتے ٹر جاندا ای۔ لیزا سپرائٹ سے نہاتی ہیں۔ بھاویں نہیں سپرائٹ نال نہائی دا، اگلیاں کنفرم تے کردیاں نا۔ ایہہ جدوں آن گیاں، چنگی بھلی انڈیا دی فلم لگی ہوئے گی، وچ آ کہن گیاں، ریاض فلودہ، اک پیالہ اندر کلیجے تک ٹھنڈ پاوے، ریاض فلودہ۔ اسیں ٹھنڈ لوانے آں۔ امان نال آ کے ساڑی دی مشہوری دینی اے، طبیعت خوش ہو جاندی۔ اینی اینی ٹڈیاں ننگیاں آ کے کہندیاں، پراگ کی ساڑی بابا، پراگ کی ساڑی ٹم ٹم۔ ایہہ جدوں آؤن گیاں، انور ہسپتال، وڈے آپریشن نال چھوٹا فری۔ انور ہسپتال۔ اوہ گانا ای پکچرائز کراؤندیاں نیں، مزہ آ جاندا۔ ایشوریہ رائے، مار ڈالا اللہ مار ڈالا، تے ایہہ وے گجرا وے، وے گجرا وے۔ ساریاں قوماں نوں دعوت ہووے، صرف گجراں نوں۔ باقی قوماں ڈھلیاں ہون تے شیخاں نے وی مچھی شروع کر دتی اے۔ موسے راہی وی مت مار دیندے آ، تسی گجرا وے تے لگیاں ہو۔ گجرا وے، جیہو جیہے گانے لکھو گے، اسیں اوہو جیہے گانے کر دیندے نا۔ اوہ چلو لکھ لیندے نیں، پاس وی کرا لیندے، تہانوں عقل نہیں، توں ذاتی طور تے پڑھی لکھی ایں۔ ہاں۔ میرا ایسا بٹن دبا دے، میری گھنٹی کھڑکے وے۔ ہن کی بندہ پچھے ساڈے چور سچاں دا، سانوں کی پتہ اے؟ بڑیاں ودھ ودھ کے گلاں کر رہیا توں۔ جھلی ساہواں دی ہنیری، دو انار ہل گئے، اینی ہنیری چلدی صرف انار ہلدے نیں۔ ایہہ صوفی صاحب دا سروں کیوں نہیں ہلدا بھائی؟ دس، دس مینوں۔ ہن اوہ سروں کتھے رہے نیں؟ سروں کتھے رہے نیں؟ شکر کر توں وی، ہاں۔ اللہ نے عزت دے دتی اے۔ لاہور چ آ کے ساڈے نال کم کر رہیا ایں۔ ہاں۔ نہیں تے توں اپنے پنڈ جگنے، ہاں، گوجرانوالے، ہاں، جنجاں لٹدے ہونا سی۔ ہائے صدقے جاواں۔ کھا، تینوں تیری ماں دی قسم اے، جیہڑی میں گل ہن دسن لگا، صحیح اے کہ نہیں؟ نہیں۔ تینوں تیرے فن دی قسم اے، ڈرامیاں توں آن توں پہلے مینوں کہندی، میں لیڈی ڈاکٹر آں۔ ایہہ بندہ پچھے، کیہڑی ڈاکٹر اے جیہڑی انج ٹیکا لاؤندی اے؟ اوہ تے مینوں بعد چ پتہ لگا، چھلے والیاں عورتاں نوں گھٹن جاندی اے۔ ناچیو، ناچیو۔ ناچیو، ایہہ ساڈی وجہ نال ہال بھرے نیں۔ ہاں۔ اسی ڈانس شروع کیتا تے ہال بھرے، تہاڈیاں پھکیاں جگتاں نہیں سندا کوئی۔ آؤ چلیے جی، سانوں تاں پہلے زلزلے نہیں بھلے۔ آؤ، ایہہ صرف ڈانس ویکھن آئے نیں؟ ہاں۔ ایہہ تیری غلط فہمی اے۔ ایہہ ناچیو تہاڈے ذہن دا فتور اے۔ اللہ دی مہربانی نال دل دیاں نظراں نال ویکھ، ببر شیر سانوں ویکھن لئی وی بیٹھے نیں۔ ایہہ توں اپنے بندے بٹھائے نیں؟ لے۔ اینے بندے، میں سیٹھ عابد دا پتر آں۔ تہاڈا بیڑا تر جے بندے۔ سارا پتہ اے۔ نالے سال کو پہلے ہی تہاڈی عزت کردے سن۔ اچھا۔ جدوں تسی نہیں سی نا ہلا لالا، ہلا لالا، ہلا لالا، اودوں میرے بھرا وی گانا انج ویکھدے جیویں ڈاکٹر پھوڑا نہیں ویکھدا۔ جدوں گانیاں تے پابندی لگی اے نا، کئی بندیاں نوں اینے دیکھ کے چس پے گیا سی۔ اوہ دانے بھنن والے نوں 20 روپے دے کے، آہ دانے تے بھننا سی ذرا۔ اور کوئی میرے ورگے بے، خالہ جی تھوڑے لال تے کرو، کی کرن ڈئے؟ ہن نہیں، ہن اوہ پتہ لگ گیا، 35 روپے دی تے سی ڈی، اوہدے چ ہی مرن والیاں ہوئیاں۔ کون آیا ہے؟ ارشد۔ ہائے، خوشی مندا، ارشد۔ انو، انو۔ ارشد، تم آ گئی ہو؟ ارشد، تم آ گئی ہو؟ تم آ گئی ہو، عائشہ؟ جی سونی۔ عائشہ، تمہیں معلوم بھی ہے میں تم سے کتنا پیار کرتا ہوں، عائشہ؟ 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 جی جان۔ عائشہ، سپیڈ بریکر نہیں آیا۔ سونے، دراصل سپیڈ بریکر اس لیے نہیں آیا کہ سڑک ون وے ہو چکی ہے۔ تو مجھے تو بتا دیا ہوتا۔ او بے غیرتا، سڑک چیک کر، توں تے ٹول پلازے وی چیک کرن لگ پیا۔ کون ہے یہ؟ کون ہے تمہارے پاس؟ مجھے بتاتی کیوں نہیں، کون ہے یہ؟ عائشہ، بولو نا۔ عائشہ نہیں، بھا چھاڈا۔ ادھر ہی، ادھر ہی عائشہ۔ کون ہو تم؟ کون ہو تم؟ سامنے آؤ، بتاؤ۔ ادھر آ۔ میری جان، میں یہاں ہوں۔ کھبے کٹ کے ادھر۔ میری زندگی۔ ہائے، میری جان، آرام سے۔ ایہہ بانہہ مینوں دے دے۔ کی؟ او لوکو، کہندے ایہہ سی غلط آ۔ کہندی، عائشہ۔ کی کہتا؟ کی کہتا ہے عائشہ چودھری، کی کہتا ہے؟ میرا مطلب ہے، اتنا شور کیوں بستی میں پڑ گیا ہے؟ میری جان۔ یہ ہاتھ تھامنے کا وعدہ تم نے بچپن میں مجھ سے کر لیا۔ میرا مطلب سی کہ بانہہ مینوں پھڑا دے، توں ڈگ نہ جائیں کتے۔ عائشہ، تمہاری محبت نے مجھے اندھا کر دیا ہے، عائشہ۔ میری جان، 2 دن بعد میری شوٹنگ ہے۔ عائشہ۔ میں تینوں ملنا۔ عائشہ، تھوک کے تو نہ پھینکو، عائشہ۔ ایہہ تھکاں نہیں، شبنم دے قطرے نیں۔ تے تیرے منہ چ کس طرح آئے نیں؟ اوہدا کوئی قصور نہیں، روغن گوشت بھل گیا ہونا۔ دیکھو، خبردار، کون ہے یہ نزدیک؟ میں تھپڑ ماروں گا۔ ایہہ مٹھو چوڑا۔ اوئے، ایہہ میں؟ ایہہ تے انھا اے۔ توں تاں کہندی سی انھا۔ ہاں۔ پرے ہو جا ذرا، انھا پھڑیے۔